جڑے قسمت والے لوگ تے پہنچ گئے نا اصل ذکر دی جگہ، مکہ معظمہ چلے گئے، مسجد حرام دے اندر ہے جتے ایک نماز لاکھ نماز دے برابر ہے۔ اور رسول کریم علیہ السلام نے فرمایا حاجی جدوں لبیک آندا او دے سجے کھبے جڑا درخت ہے، اٹ ہے، روڑا، پتھر ہے، ہر شے نال لبیک آندی، وہ کلا نہیں آندا تیرے کن ہے نہیں ہے زمین اسمان دا ذرہ ذرہ بولدا پر تو کلا اپنے رب دے حکم تے حاضر ہے۔ اسی اجے کچھ نافرمانی بھی کر لیندے ہیں کیونکہ اللہ نے آزمائش کی خاطر تھوڑا جا اختیار دیتا، باقی کائنات تے جڑی زمین و آسمان اور دے اندر جو گئی وہ تے بالکل چون چرام ہی نہیں نہ کر دوڑ رہی ہے، جویں اللہ کہہ رہا اس تو حسان ابن سعد رضی اللہ عنہ فرماؤندے تیرے سجے بھی جتھے تک زمین مکدی ہے تے کھبے بھی کوئی درخت نہیں، کوئی پتھر نہیں، کوئی روڑا نہیں جڑے لبیک اللہم لبیک نہیں۔ اور نیک لوگاں چوں حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ پڑھیا کہ قادسیہ جو انہاں دی جاگیر سی کوفے دے کول ہی آ رہا سی تے حاجیاں دا قافلہ جا رہا سی، انہوں نے احرام بدے سی اور لبیک اللہم لبیک کہندے جلدی سی، آپ دا احرام نہیں سی مگر آپ تے بھی نشہ تاری اور آپ نے آکھا لبیک عدد تراب لبیک، جنہیں ریت دے دانے ہیں اللہ دی بارگاہ حاضری ہے۔ اس تو انہاں دینا جی نشہ ہونا چاہیے، کلا کلا لبیک چ گم ہویا ہوئے، پڑھے منہ یا نہ پڑھے، پڑھے بھی تو گناہ کوئی نہیں، لبیک جڑا اللہ دی ایسا ترانہ کہ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا ساریاں تو افضل حج جڑا الحج و سج، ساریاں تو اعلیٰ حج و جڑی دو شیاں لبیک چیخی کے پکاردا تے خون بڑا بہاوندا، قربانیاں بڑیاں کردا تے لبیک پکاردا۔